سونے کپڑے پا کے کسی ہور دے ماڑے کپڑیاں نال نفرت کریں اے تکبر ہے۔ سونی جتی پا کے کسی دی غریبی جتی وال ویکھ کے تیرے دل وچ حقارت آوے کہ یار اے تے بندہ ایویں ہی ہے، اے تکبر ہے۔ اور دوسرے نمبر تے نبی علیہ السلام نے فرمایا باطر الحق، حق بات دے سامنے آ گئی ہے، بندہ پڑھ کے دس رہا ہے اے اللہ دا قرآن ہے، آندا میں مندا ہی نہیں۔ سن دے جمعے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اے حدیث ہے، آپ نے انج فرما دیتا ہے لیکن مندا ہی نہیں، اے دا نام تکبر ہے۔ کوئی غریب بندہ ہے حق دی گل اوے چپ کر ہے تو ایڈا کھلوندا نہیں، جیڑی گل میں کر چھڈی تینوں سمجھ نہیں آن رہی، اے تکبر ہے۔ اے نہیں سوچا بھی میں غلط ہاں وہ ٹھیک ہے، بس اے سوچے وہ غریب جو ہے وہ ایک گل کر رہے انہوں اس گل دی اجازت نہیں، ایسا نام تکبر ہے۔ لوکاں نو حقیر سمجھنا تے حق بات نو ٹھکرا دینا، یہ دو چیزاں دا نام کیا ہے؟ تکبر۔ سونا گھر بناؤ تکبر نہیں، سونی گڈی لو تکبر نہیں، سونے کپڑے پاؤ تکبر نہیں، سونا کھانا کھاؤ تکبر نہیں، لیکن سونی چیز پا کے لوگاں نو کم تر سمجھدے پھرو، لوگاں نو حقیر سمجھدے پھرو، اے جی میرے مزاج دا نہیں، ایدا جی ساڈے نال سنجوگ نہیں بندا، اے حیثیت ساڈی تو نیویں، ایدا نام تکبر ہے۔ حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے امیر ترین تاجر نے، عبد الرحمن ابن عوف امیر ترین تاجر، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کو لائے، بلال میری بہن جوان ہو گئی ہے، میں اپنی بہن دا رشتہ تینوں دینا چاہنا، کر شادی دی تیاری۔ بلال کہنے لگے عبد الرحمن ابن عوف تے ڈیتی اچھی شان، اینا پیسہ، میں تے غریب بندہ میرے کول کچھ نہیں، کالے رنگ دا حبشے تو چل کے آیا۔ کہنے لگے نہیں مسلمان بھرا ہیں، میرے دل تیرے واسطے محبت ہے، میں پیسہ ویکھ کے تینوں رشتہ نہیں دین لگا اپنی بہن دا، میں تے تیری نیکی ویکھ کے تینوں رشتہ دین لگا۔ اے ہوندی ہے تواضع، انسانیت نو اپنے برابر دا سمجھنا، کسے انسان نو، کسے اپنے بھرا نو، کسے اپنے عزیز نو، کسے اپنے رشتہ دار نو اپنے تو حقیر سمجھنا، کم تر سمجھنا، کمی سمجھنا، ایدا نام تکبر ہے۔ تینوں اللہ نے دولت دیتی ہے، اللہ دا شکر ادا کر، تو انہوں اللہ نے مال دیتا ہے، رب تعالیٰ دا شکر ادا کرو، لیکن یہ تو انہوں کہنے اجازت دیتی ہے لوگوں نے کمی سمجھو۔ باتوں باتوں میں خرافات پہ آ سکتا ہے، باتوں باتوں میں خرافات پہ آ سکتا ہے، جو بھی کم ظرف ہو اوقات پہ آ سکتا ہے، اتنا مغرور نہ بن سامنے رکھ تاریخ کو، بانٹنے والا بھی خیرات پہ آ سکتا ہے۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، پچھلے چند خطبات جمعۃ المبارک تو تساں احباب دے سامنے گناہ اور گناہ دے نقصانات انسان دی اپنی زندگی تے اور گناہ دے نقصانات معاشرے تے کی ہوندے نے، اس حوالے دے نال چند گزارشات پیش کرنے دا موقع نصیب ہو رہا ہے۔ آج بھی پچھلے خطبہ جمعۃ المبارک دے اندر میں تساں احباب دے سامنے ایک بہت بڑا گناہ پیش کیتا سی جو کہ قطع رحمی ہے، یعنی صلہ رحمی نو توڑن والا بندہ، رشتیاں نو توڑن والا بندہ، اس حوالے دے نال تساں احباب دے سامنے گفتگو کیتی سی کہ رشتے توڑنا، تعلقات توڑنا، رشتہ داری ختم کر دینا یہ کتنا بڑا گناہ ہے۔ اور اس حوالے نال دسیا سی کہ جڑے ساڈے اپنے ذاتی تعلقات نے، یعنی کسے نال ہمسائے نال اساں تعلق بنایا، کسے اور قریبی نال اساں تعلق بنایا، کسے اور دوست نو اساں دوستی بنائیے، وہ دوستیاں، وہ تعلقات ساڈے اپنے اختیار دے نے، جدے نال جدوں مرضی ختم کر لو، لیکن کچھ ایسے تعلق اور رشتے نے جڑے اللہ نے بنائے نے، انہاں رشتیاں دے اندر بندے دا کوئی اختیار نہیں، انہاں رشتیاں وچ اختیار اللہ دا ہے۔ مثلا ایک بھائی اپنے بھائی نو قتل بھی کر دے نا، پھر بھی وہ بھائی والا تعلق ختم نہیں ہوندا، وہ تعلق رہندا ہے۔
ایک باپ اپنے بیٹے دے ساری زندگی یہ لکھ بھی دے نا کہ میرا پتر کوئی نہیں تے او جنوں اسی آگ کہنے آگ بھی کر دے پھر بھی وہ تعلق ختم باپ بیٹے والا نہیں ہو سکتا، وہ تعلق رہندا ہے۔ ایک باپ اپنے بیٹے یا اولاد دی پیدائش تو پہلے بھی فوت ہو جائے نا تے او جڑا بیٹا سی او پیدا ہون تو بعد کسی ہور دے کول پلے ساری زندگی انہوں پالن والا بندہ او دا سکا باپ نہیں بن سکدا تے ایک دن بھی انہوں ویکھن نہ ویکھ سکن والا بندہ جڑا فوت ہو گیا سی جنہیں ایک دن بھی انہوں نہیں پالیا، یہ تعلق باپ تے بیٹے والا پھر بھی ختم نہیں ہو سکتا۔ یہ قطع رحمی بہت بڑا گناہ ہے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر میں تساں احباب دے سامنے جس گناہ دا ذکر کرنا ہے وہ گناہ ہے تکبر، غرور، آکڑ، گھمنڈ، اپنے آپ کو بڑا بنا کے پیش کرنا، یہ بہت بڑا گناہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث ہے، بلکہ حدیث قدسی ہے۔ حدیث قدسی وہ ہوندی ہے جیڑی بات اللہ رب العالمین دی ہوئے تے 10 نبی پاک صلی اللہ علیہ وسلم رہے ہو، اور عام حدیث وہ ہوندی ہے جیڑی بات اور الفاظ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہون لیکن وہی اللہ دی طرف ہوندی ہے۔ یہ الفاظ بھی اللہ پاک دے ہوندے نے تے بات بھی اللہ پاک دی ہوندی ہے۔ نبی علیہ السلام نے فرمایا قال اللہ تعالی، اللہ فرماندے نے الکبریاء ردائی، یہ جا تکبر ہے نا یہ میری چادر ہے، اوپر جڑی چادر لیندے نا یہ میری چادر ہے۔ تکبر اللہ تعالیٰ دی چادر ہے، جیڑا جیڑا بندہ اللہ تعالیٰ دی چادر کھچن لگتا ہے یا او چادر اپنے اتے اوڑن دی کوشش کرتا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا اللہ فرماندے نے قذفتہ فی النار، میں انہوں پکڑ کے جہنم دے گڑے سٹ دے دوں۔ جیڑا متکبر بنن دی کوشش کرے، اللہ تعالیٰ دے 99 ناماں دے وچوں ایک نام المتکبر بھی ہے، یعنی تکبر کرن والا بندہ انج سمجھو اللہ تعالیٰ دا مقابلہ کرن دی کوشش کرتا ہے، جو کہ شرک ہے، جو کہ بہت بڑی ہلاکت اور بربادی ہے بندے واسطے۔ تکبر ہے نا جڑا تکبر آسان جا مانا اے وے کہ بندہ اپنی اوقات تو ود جائے، بے اوقاتہ ہو جائے، بندہ اپنی حیثیت تو ود جائے، بندہ او ہووے نا جو اپنے آپ کو بنا کے پیش کرے، بندہ او ہوندا نہیں جو اپنے آپ کو لوگوں دے سامنے پیش کرنے دی کوشش کرتا ہے، یہ تکبر ہے۔ یعنی اپنی کمزوری چھپا کے ایسیاں خوبیاں بھی اپنی طرف منسوب کر دینیاں جڑیاں اودیاں ہے ہی نہیں، مطلب ہر خوبی نو دا کریڈٹ لینا بھی اے کام بھی میں کیتا ہے، اے کام بھی میں کیتا ہے، اے بھی جی ساڑی محنت نال ہویا ہے، اے بھی ساڑی کوشش نال ہویا ہے۔ محنت تو کر سکتا ہے، کوشش تو کر سکتا ہے، لیکن توفیق اللہ پاک دی ہے۔ اللہ دی توفیق تو علاوہ کچھ نہیں، کوئی بھی کام تواڈے کول اللہ پاک نے کروایا ہے اچھا کام تسی آکھو الحمدللہ، یہ تعریف ساڑی نہیں بلکہ کیدی تعریف ہے اللہ دی جن نے ایک کام کرنے دی توفیق عطا فرمائی، جن نے اس کام لئی سانو منتخب فرمایا۔ بہرحال میں بات کر رہا سا تکبر نہیں کرنا، تکبر بہت بڑا گناہ ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث ہے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ان اللہ اوحا الیہ، بے شک اللہ رب العالمین نے میری طرف وحی فرمائی، کس چیز دی؟ ان تواضعوا، کہ تواضع اختیار کرنا ہے، آجزی
اور انکساری اختیار کرنی ہے، سادگی اختیار کرنی ہے، بڑا پن اختیار کرنا، تکبر نہیں کرنا، مغرور نہیں بننا. یہ اللہ تعالیٰ نے وحی نازل فرمائی ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم. تے جڑا بندہ یہ تواضع اختیار نہ کرے بلکہ تکبر کرے، مغرور بنے، اپنی اوقات تو ودے، اودی اللہ تعالیٰ نے اوقات قرآن کریم میں بیان کرائی کیتی ہے. اودی سزا اللہ رب العالمین نے قرآن کریم دے اندر بیان کیتی ہے. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے قرآن کریم نازل ہویا. اللہ فرمائندا ہے واستفتحوا وخاب كل جبار عنید من ورائه جہنم ویسقى من ماء صدید. اللہ پاک نے قرآن کریم دے اندر اعلان فرمایا جیڑا بندہ تکبر کرے، جیڑا بندہ غرور اختیار کرے، جیڑا بندہ متکبر بنن دی کوشش کرے، جیڑا بندہ اپنی اوقات تو ودن دی کوشش کرے، او بندہ برباد ہو گیا، او بندہ تباہ ہو گیا، او بندہ ذلیل اور رسوا ہو گیا. من ورائہ جہنم، اس بندے دے پیچھے انج سمجھو جہنم دا عذاب لگ گیا ہے، او دا انجام جہنم ہے، او دی سزا جہنم ہے. کیسی جہنم ہے؟ اللہ فرما دینے وَيُسْقَى مِن مَّاءٍ صَدِيدٍ، جہنم دے اندر گرمی ہوئے گی، اس گرمی دی شدت دی وجہ تو اینو پیاس لگے گی، پیاس واسطے پانی دی ضرورت ہوندی ہے، لیکن جہنم دے اندر اینو پانی نہیں ملے گا بلکہ جہنمیاں دا گند ملے گا، جہنمیاں دی پیپ اینو ملے گی تے اے پین دی کوشش کرے گا، اے دے حلق تو نیچے نہیں جائے گی اور اے مرن دی کوشش کرے گا. موت ہر سائڈ تو اے دے سامنے ہوئے گی، سوچے گا چلو ہونے جان چھوٹ جائے گی، ایتھے جا کے مر جاواں گا، یہ سوچ رہا ہوئے گا ہونے جان چھوٹ جائے گی، ایتھے جا کے مر رہا ہواں گا. من کل مکان، ہر طرفوں موت نظر آ رہی ہوئے گی، ہر سائڈ تے انہوں اپنی موت نظر آ رہی ہوئے گی، لیکن اللہ فرماتا ہے وہ مر نہیں سکے گا، وہ دیتے موت نہیں آئے گی بلکہ عذاب دی شدت مزید اضافہ ہوتا جائے گا، عذاب مزید ودتا جائے گا. وجہ کی ہے؟ کیونکہ انہیں تکبر کرنے دی کوشش کی ہے. وجہ کی ہے؟ انہیں اپنے آپ نو متکبر بنان دی کوشش کی ہے. اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی دوسری حدیث پاک آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ثلاث منجیات و ثلاث مہلکات و ثلاث مکفرات کفارات. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تین ایسیاں چیزاں نے جنہ دی وجہ تو بندے نو اللہ جہنم تو نجات دے دے، اللہ دکھاں تے پریشانیاں تو نجات دے دے. تین ایسیاں چیزاں نے جنیاں نجات دلوان والیاں نے بندے نو نجات مل جاندی ہے، بندہ آزاد ہو جاندہ ہے ہر قسم دی پریشانی تو. تے تین چیزاں ایسیاں نے جنہ دی وجہ تو بندہ ہلاک ہو جاندہ ہے، جنہ دی وجہ تو کامیاب بندے ناکام ہو جاندے نے، جنہ دی وجہ تو بندے تباہ تے برباد ہو جاندے نے. کیڑیاں ایسیاں چیزاں نے جنہ چیزاں دی وجہ تو اللہ بندیاں نو نجات دے دیندہ ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا خشیت اللہ فی السر والعلانیتی، اللہ پاک دے کول چھپ کے بھی ڈردیاں رہنا ہے تے لوگاں دے سامنے بھی ڈردیاں رہنا ہے. کلے ہو تے پھر بھی اللہ کو ڈرن والا بندہ، لوگاں دے سامنے ہوئے پھر بھی اپنے دل وچ اللہ دا ڈر پیدا کرن والا بندہ
بندہ، اے بندہ آزاد ہو گیا ہر قسم دے غم تو، اے بندہ جہنم تو بھی نجات پا جائے گا۔ تے دوسرا کیڑا بندہ ہے والعدل فی الغضب والرضا، بھاویں کسے نال ناراض ہوئے، بھاویں کسے تے راضی ہوئے، بھاویں کوئی دشمن ہوئے، بھاویں کوئی دوست ہوئے، انہاں دے درمیان انصاف کرن والا بندہ، اے نہیں کہ دوستاں دی سائیڈ لئی رکھے تے دشمناں دی سائیڈ منڈ کے رکھے، ایسا بندہ نہیں، بلکہ بھاویں سامنے دشمن ہے تے بھاویں دوست ہے، دشمن دے حق وچ فیصلہ ہے، دوست دے خلاف فیصلہ ہے، اے فیصلہ انصاف دا کر رہا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا ایسا بندہ بھی جہنم تو نجات پا جائے گا، ایسے بندے نے بھی دکھاں پریشانیاں تو اللہ نجات دے دے گا۔ تے تیسرا کیڑا بندہ ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا والقصد فی الفقر والغنا، جو بھاویں تنگی ہوئے بھاویں آسانی ہوئے او دے اندر لوگاں تے خرچ کرن والا بندہ، غنی ہون والا بندہ، پکے مصمم تے پختہ ارادے رکھن والا بندہ، اس بندے نو بھی اللہ نے نجات دے دیتی ہے۔ تے تین ایسیاں چیزاں نے جنہاں دی وجہ تو بندہ ہلاک ہو جاندا ہے، جنہاں دی وجہ تو بندہ تباہ ہو جاندا ہے، جنہاں دی وجہ تو بندہ برباد ہو جاندا ہے۔ فشح مطاع وہوا متبع، اپنی خواہشات دی پیروی دی وجہ تو بندہ تباہ و برباد ہو جاندا ہے، اپنی منمانی دی وجہ تو بندہ تباہ و برباد ہو جاندا ہے۔ تیسری چیز نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائی ہے، آپ نے فرمایا وَإِعْجَابُ الْمَرْءِ بِنَفْسِهِ وَإِعْجَابُ الْمَرْءِ بِنَفْسِهِ، بندہ اپنے آپ نو کوئی شے سمجھن لگ پوے، بندہ اپنے آپ نو بڑی حیثیت تے اوقات والا سمجھن لگ پوے، بندہ اپنے آپ نو قوت تے طاقت والا سمجھن، بندے دی سوچ بن جائے، بندے دا نظریہ بن جائے میرے ورگا تے تھے کوئی بھی نہیں، انہاں ساریاں تو چنگا ہی میں ہاں، انہاں ساریاں تو سونا ہی میں ہاں، انہاں ساریاں تو عزت والا ہی میں ہاں، انہاں ساریاں تو سیاح ہی میں ہاں، انہاں ساریاں تو عقل والا ہی میں ہاں، انہاں ساریاں نالوں زیادہ پیسے والا میں ہاں، انہاں ساریاں نالوں زیادہ مقام والا میں ہاں۔ اپنے آپ نو کوئی بندہ شے سمجھن لگ پوے، جدوں او دی سوچ بن جائے میں ایک چیز ہاں جی، میں بڑی وڈی شے ہاں جی، جدوں اے سوچ بن جائے نبی پاک نے فرمایا بندہ ہلاک ہو جاندا ہے، کامیاب بھی ناکام ہو جاندا ہے، بندے دی تباہی دے فیصلے ہو جاندے نے۔ اے ہوئی گل کافی ہے، بندہ اپنے آپ نو کوئی چیز سمجھن لگ پوے، او دی بربادی تے او دی ہلاکت تے او دی تباہی واسطے او دے ناکام ہون لئی اینی کو گل کافی ہے، بس بندہ آکھے میں ہی میں ہاں، بس جی میرے تو اے جڑا کام میں کر چھڈیا نا اے تے کسے کول بھی نہیں سی ہونا، اے جڑا کام اساں کیتا ہے نا اے کوئی بھی نہیں سی کر سکدا، اے جڑا معاملہ ہاں ہاں اے کہہ لو جیڑی توفیق اللہ نے ساڈے کول سانو دتی ہے اے کسے نہیں دتی، اے کوئی حرج نہیں۔ بندہ آکھے یار اے جڑا کام لیا نا اللہ نے ساڈے کول اے کسے کول نہیں لیا، ٹھیک ہے بابا، لیکن کنے لیا کام اللہ، اپنی طرف منسوب کرنا بھی میں انج کیتا ہے، میں انج نہ کردا تے انج نہیں سی ہونا، اے جڑا کام ہویا نا اے میری وجہ تو ہویا ہے، اے تباہی ہے، سارے کام کدی وجہ تو ہوندے نے اللہ پاک دی وجہ تو ہوندے نے، بندے دا کوئی اختیار نہیں ہوندا، بندے دا کوئی کمال نہیں ہوندا، بندے دی کوئی حیثیت تے کوئی طاقت نہیں ہوندی۔ چھڈ دے تو بندیا وڈے بول بولنے، سارے اختیار میرے اللہ کول نے، اوے چھڈ دے او بندیا وڈے بول بولنے، سارے اختیار ساڈے اللہ کول نے، اوے سارے اختیار سونے اللہ کول نے، دھیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا، دھیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھدا، بھاویں لکھ لکھ ہنجواں دے موتی رولنے، سارے اختیار میرے اللہ کول نے، سارے اختیار میرے اللہ کول نے۔ بندیاں تو رب نالوں ناتا توڑیا، جن تیرا ایک ایک جوڑ جوڑیا، بندیاں تو رب نالوں ان میں کردہ پھردا ہے تو نہیں کیتا، یہ اللہ نے تیرا ایک ایک جوڑ جوڑیا ہے، یہ سب کچھ کرنے والا اللہ ہے۔ بندیاں تو رب نالوں ناتا توڑیا،
جن تیرا ایک ایک جوڑ جوڑیا جن تیرا ایک ایک جوڑ جوڑیا اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار میرے اللہ کول نے چھڈ دے تو بندیا وڈے بول بولنے سارے اختیار میرے اللہ کول نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بندے دے ہلاک ہون لئی بندی دی تباہی اور بربادی لئی اتنا کوئی کافی ہے کہ وہ اپنے آپ نو کوئی چیز سمجھن لگ پوے آکھے میں بھی کوئی شے ہاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک اور حدیث آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا روایت دے راوی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من تعظم فی نفسی ہی جیڑا بندہ اپنے آپ نو حیثیت دین لگ پوے اپنی آپ عزت کروان لگ پوے اپنے آپ نو بڑی وڈی اوقات والا سمجھن لگ پوے وختال فی مشیتی ہی تے او دی چال دے اندر او دی طور دے اندر آکڑ آ جائے زمین تے چلے تے آکڑ کر کے چلے اپنے آپ نو کوئی شے تے کوئی چیز سمجھ کے ترے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جتنیاں مردی نیکیاں کر کے کیوں نہیں گیا جدے اندر دو ایک خامیاں آ گئیاں نے جدے اندر دو ایک کمزوریاں آ گئیاں نے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لکی اللہ ایک کل قیامت والے دن اللہ دے نال ملاقات کرے گا تے خوش ہوئے گا اللہ میرے تے راضی ہو جائے گا اللہ مینوں فلاں نیکی دی وجہ تو معاف کر دے گا اللہ مینوں جنت دے دے گا نبی پاک نے فرمایا انہاں دو خامیاں دی وجہ تو اپنے آپ نو دنیا تے کوئی چیز سمجھدا رہے تے آکڑ تے غرور تے تکبر والی چال چلدا رہے نبی پاک نے فرمایا اس گناہ دی وجہ تو وہو علیہ غضبان اللہ پاک انہوں اپنے متھے بھی نہیں لائے گا اللہ انہوں سامنے بھی نہیں آن دے گا اللہ پاک کے دنال کوئی بھی ملاقات نہیں کرے گا اللہ دنال راضی بھی نہیں ہوئے گا اللہ انہوں معاف بھی نہیں کرے گا اللہ انہوں اپنی جنت بھی نہیں دے گا کیونکہ اے اپنے آپ نو کوئی چیز سمجھن لگ پیا سی اپنی ٹور تے چال تے آکڑ والی بنا چکا سی اپنے اندر غرور کرن لگ پیا سی تکبر دے اندر آ گیا سی اس وجہ تو اللہ دے نال راضی نہیں ہوئے گا بلکہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک اور حدیث دے راوی سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت ابو ہریرہ فرمانے نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ دے پاک پیغمبر فرمانے نے شرار امتی میری امت دے بدترین لوگ شرار امتی میری امت دے گندے لوگ شرار امتی میری امت دے شریر ترین لوگ شرار امتی میری امت دے حقیر ترین لوگ کیڑے نے آپ نے فرمایا السرسانو دوسرے نمبر تے المتشدقون تے تیسرے نمبر تے نبی علیہ السلام نے فرمایا المتفیہقون یہ تین قسم دے بندے ایسے نے جڑی میری امت دے بدترین لوگ نے جڑے گندے ترین لوگ نے یعنی کیا مانا ہے پہلا بندہ ہو جڑا بندہ ایویں گلاں کیتی رکھے نہ سوچے نہ سمجھے بس جڑی گل آوے منہ چوں کڈی رکھے اے نہ سوچے میں کی بول رہا ہوں اے نہ سوچے میری اس گل دا کیا نقصان ہر ویلے او دا مقصد زبان چلدی رہے بس کسے نو ہسانا ہے کسے نو گپ چھڈنی ہے کسے نو راضی کرنا ہے کسے نو خوش کرنا ہے ایویں گلاں کیتی رکھے بہتیاں گلاں تے وڈے وڈے بول بولی رکھے اساں انج کیتا فلاں نے انج کیتا اساں یوں کر دیتا اسی اس طرح کر دیتا اے بول بولن والا بندہ میری امت دا بدترین بندہ ہے دوسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم فرمانے نے اپنے آپ نو وڈا کر کے اپنے آپ نو بڑھا چڑھا کے لوگاں دے سامنے ظاہر کرنے والا بندہ یعنی یہ دی اوقات نہیں بس چند جملے رٹے نے تے چند جملے رٹ کے اپنے آپ نو وڈا عالم شو کرنے والا بندہ چند گلاں رٹیاں نے تے اپنے آپ نو بڑی حکمت تے دانائی والا بندہ شو کرنے والا بندہ وہی میں ہی سب تو زیادہ سیانا ہوں میں ہی سڈا صحافی ہوں میں ہی بڑا تبصرہ نگار ہوں میں بڑا مفتی ہوں میں
بڑا علامہ کئی بندیاں دی عادت ہوندی ہے میں تانوں دساں عادت ہوندی ہے چند مسئلے نا بڑے کسے مفتی عالم کول پوچھ لین گے یا کسے کتاب وچوں رٹ لین گے تے پھر کسے محفل وچ اچھا تو جی فلانا مسئلہ دساں تینوں آندا ہے تے نہیں آندا تے مینوں آندا ہے تو فلانی گل دساں تینوں آندی ہے تینوں نہیں آندی تے مینوں آندی ہے اے اپنے آپ نو ظاہر کروان والے بندے اے بھی آپ نے فرمایا میری امت دے بدترین لوگ نے گندے لوگ نے حقیر لوگ نے تیسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا المتفیہقون میری امت دے ایسے لوگ اے بھی بڑی بدترین نے صحابہ کرام سوال کرن لگے اللہ دے پیغمبر سانو اے پتہ لگ گیا ہے سرسارون کون ہوندے نے سانو اے پتہ لگ گیا ہے متشہدون متشہدون کیڑے ہوندے نے اینا چیزاں دا سانو پتہ لگ گیا ہے اے تیسرا جڑا تساں فرمایا ہے المفیہقون اے کیڑے لوگ نے ساڈے بارے سانو انہاں دے بارے علم نہیں آپ نے فرمایا المتکبرون ایسے بندے جڑے زمین تے تکبر کر دے ہون اے بھی گندے ترین لوگ نے حقیر ترین لوگ نے اپنے آپ نو وڈا سمجھن لے نے لیکن انہاں دی اللہ دے ہاں کوئی حیثیت نہیں کتنے گندے نے اللہ دے نزدیک کتنے برباد نے اللہ دے نزدیک نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اپنے اللہ دے پیغمبر نصیحت فرما رہے سن آپ نے فرمایا اے او لوگو جڑے اپنے ماں پیو دی وجہ تو اپنے آباؤ اجداد دی وجہ تو جڑے پیو ماں فوت ہو گئے نے انہاں دیاں مثالاں دے کے ساڈا دادا انج سی تو سانو جاندا نہیں ہے ساڈا ابا انج سی تو سانو جاندا نہیں ساڈے خاندان دا فلانا بندہ انج سی تو سانو جاندا نہیں ہے آپ نے فرمایا اپنے آباؤ اجداد دی وجہ تو غرور کرنے والے ہو رک جاؤ اس غرور تے تکبر دی وجہ تو اپنے آباؤ اجداد دے نام لے کے فخر کرنے والے ہو رک جاؤ اس فخر تے تکبر دی وجہ تو نبی علیہ السلام نے فرمایا جیڑا جیڑا بندہ اپنے پیو دادے دے تذکرے کر کے غرور تے تکبر تے فخر کر دے ساڈا دادا اس طرح دا سی ساڈا ابا اداں دا سی ساڈا فلانا رشتہ دار اداں دا سی اسی اچے لوگ ہاں اسی قوم برادری دے حوالے نال اسی بڑے تکڑے لوگ ہاں نبی پاک نے فرمایا جیڑے بندے دی سوچے ہوئے جیڑے بندے دا نظریہ ہوئے تے جیڑا اپنے پیو ماں دے تذکرے کر کے وڈا بنن دی کوشش کرے تکبر تے غرور تے فخر کرن دی کوشش کرے نبی پاک نے فرمایا اے اللہ دی زمین دے اس گندے کیڑے نالوں بھی زیادہ گندا ہے جیڑا گندا کیڑا اپنے نک دے نال گند نو اگے ریڑ کے لے کے جاندا ہے گندی نالی وچ گندا جڑا کیڑا رہندا ہے اے او دے نالوں بھی زیادہ حقیر ہے اللہ دے نزدیک اے او دے نالوں بھی زیادہ گندا بن جاندا ہے اللہ دے نزدیک کیونکہ نے اپنے آپ نو وڈا بنان دی کوشش آج سی اپنے اندر نہیں لیاندی نمازاں پڑھدا رہیا ہے لیکن اپنے اندر جھکاؤ نہیں لیاندا تہجداں پڑھدا رہیا ہے لیکن اپنے آپ نو چھپایا نہیں ہے نیکیاں کردا رہیا ہے لیکن چاہت اے وے کہ لوکی آکھن ماشاءاللہ جی ماشاءاللہ کڈا چنگا بندہ ہے جی ماشاءاللہ کڈا وڈا حاجی ہے جی ماشاءاللہ ایڈا مولوی ہے جی انہیں بڑے کام کر چھڈے انہیں بڑیاں تقریراں کر چھڈیاں انہیں جی ماشاءاللہ اے کام کر دیتا جے دل چاہت اے بن گئی ہے ویکھو جی کڈا بہادر آدمی ہے اے تے دن راتی محنت ہی کردا رہے سوندا بھی کوئی نہیں جی انی محنت کردا ہے انی محنت تے دل چاہت بھی اے وے کہ لوکی مینوں چنگا آکھن وڈا بنن دی کوشش کرے نبی پاک نے فرمایا گندی نالی دے کیڑے نالوں بھی زیادہ گندا ہوندا ہے اللہ دے نزدیک اور ساڑی اکثریت لوگاں دی سوچ یہ بنی پئی شیطان ساڑے تے حملے کردا ہے ڈائریکٹ حملہ کردا ہے جدوں ڈائریکٹ حملے تو بچ جائیے پھر آندا ہے ماشاءاللہ ویکھ تو کڈا نیک ہے یار تو کڈا چنگا ہے یار ویکھ تیرا ابا بھی اداں دا تسی نسلی اصلی چنگے آندے پئے ہو توڑے خاندانی روایت آندی پئی ہے جیدی سوچ بن گئی ہے نا وڈے پن دی اندروں اندروں فخر کرن دی آہا میری اتنی بڑی خوشی نبی علیہ السلام دی حدیث ہے آپ نے فرمایا انا سید ولد آدم میں ساری اولاد آدم دا سردار بن کے آیا لیکن لوگ سن لو لوگو ولا فخرہ میں نے اس بات تے کوئی فخر اور غرور اور تکبر نہیں میں نے اللہ پاک نے بنایا
بنایا ساری کائنات دا سردار، مینوں اللہ پاک نے بنایا ساری امتاں دا سردار، مینوں اللہ پاک نے بنایا سارے نبیاں دا سردار، ولا فخر، لیکن مینوں اس بات تے کوئی فخر نہیں کیونکہ اپنی میں چنگائی دی وجہ تو وڈا تے سردار نہیں بنیا۔ یہ ساری توفیق کے دیے اللہ پاک دی، یہ ساری عطا کے دیے اللہ پاک دی۔ اللہ نے عطا فرمایا، الحمدللہ میں اپنے رب دا شکر ادا کرنا جن نے مینوں یہ عزت عطا فرمائی ہے۔ میں فخر نہیں کردا کیونکہ یہ کمال میرا نہیں، کمال صرف اللہ پاک دا ہے۔ اور ساڈی تے کوشش ہوندی ہے ہر نیکی دا کریڈٹ میرے اللہ وے، ہر چنگائی دا کریڈٹ میں لواں۔ انہاں نیکیاں دی وجہ تو نمازی تباہ نے، انہاں نیکیاں کیتی پھردے نے بڑے بڑے نیک لوگ، انہاں کمیاں کوتاہیاں دی وجہ تو تباہ نے، جنہاں وچوں ایک کمی کوتاہی دا نام کیا ہے؟ تکبر، غرور، اپنے آپ نو وڈا بنا کے پیش کرنا، پھر جھوٹ بولن گے، اپنا آپ چھپان گے، اپنا آپ اللہ دے نزدیک کسے وڈے دی کوئی اوقات نہیں ہوندی۔ برادری دا وڈا ہے تے اے قوم دا وڈا ہے جی، اے فلاں چیز دا وڈا ہے، اے جی قوت تے طاقت والا ہے، اے جی دولت والا ہے، اے حسن والا ہے، اے علم والا ہے۔ اللہ دے نزدیک انہاں چیزاں دی اوقات نہیں ہوندی۔ اللہ پاک دے نزدیک ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ دے نزدیک عزت والا ہوئے جدے دل وچ اللہ دا ڈر زیادہ ہے۔ قوم برادری دی عزت نہیں ہوندی۔ حضرت امام محمد بن منقدر رحمت اللہ علیہ فرمانے نے، امام محمد ابن منقدر رحمت اللہ علیہ فرمانے نے، مدینہ پاک دے اندر قحط سالی آ گئی، مدینہ پاک دے اندر قحط سالی دی وجہ تو لوگ پریشان سن، بھئی بارشاں نہیں آ رہیاں، فصلاں خراب ہو رہیاں نے، بارشاں نہیں آ رہیاں، کنویاں وچوں پانی ختم ہو گیا ہے۔ لوگ پریشانی دی وجہ تو بڑے بڑے نواب لوگ، عربی پڑھے لکھے بڑے بڑے دولت مند لوگ کٹھے ہو کے آئے، انہاں آ کے دعاواں کیتیاں اللہ پاک دا کول، لیکن اللہ پاک نے بارش نہیں دیتی، اللہ پاک نے آسمان تو بارش نہیں بھیجی۔ ایک موچی بندہ جڑا جتیاں گنڈن والا سی، جڑا جتیاں سین والا سی، اے پریشان ہویا، پریشان ہو کے بارش نہیں آ رہی، ہن لوگ پریشان نے، پریشان ہو کے انہیں وضو کیتا صحیح طرح سنت دے مطابق، وضو کرن تو بعد انہیں 2 رکعت نماز پڑھی ہے، 2 رکعت نماز پڑھن تو بعد اپنے ہاتھ آسمان وال کیتے نے، تے ہاتھ آسمان وال کر کے کہن لگا، ربا ربا انی اقسم علیکا، اے میرے رب، اے میرے پروردگار، میں تینوں تیری ذات دی قسم دے کے کہہ رہا ہوں، اللہ سونے قوت طاقت والا تو ہے، ساڈا پالن ہار تو ہے، تے اسے وجہ تو میں تینوں تیری ذات دا واسطہ دے کے کہہ رہا ہوں، تینوں تیری ذات دی قسم دے کے کہہ رہا ہوں، اللہ سونے بارش نازل کر دے۔ حضرت امام محمد بن المنقدر رحمہ اللہ فرمانے نے، بڑے بڑے عزت دار کنبے قبیلے والے لوگوں نے آ کے دعا کی تھی، اللہ نے بارش نازل نہیں کی تھی۔ اے موچی جتیاں گنڈن والا وضو کر کے 2 رکعت نماز ادا کرن تو بعد اللہ نو اللہ دا واسطہ دے کے دعا کر رہا سی، اے دے ہتھاں دے اوتے ہی اللہ نے بارش نازل کر دیتی۔ کیا مطلب؟ اے دے ہاتھ لے واپس نہیں سن آئے، آسمان تو بارشاں آن لگ پیاں سن، انہیں اپنے ہاتھ لے واپس نہیں سن لوٹائے، آسمان تو چھم چھم بارش نازل کر دیتی اللہ نے۔ اسے بات تو بات سمجھ آئی، اللہ دے نزدیک قوماں دی عزت نہیں ہوندی، اللہ دے نزدیک آباؤ اجداد دی وجہ تو کوئی عزت نہیں ہوندی، اللہ دے نزدیک برادریاں دی وجہ تو کوئی عزت نہیں ہوندی، اللہ دے نزدیک کیڑی چیز دی عزت ہوندی ہے؟ اللہ فرماندا ہے ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ پاک دے نزدیک او دی عزت ہوندی ہے جدے دل دے اندر اللہ دا ڈر زیادہ ہوئے، جدی اللہ نال یاری زیادہ ہوئے، جدا اللہ نال تعلق زیادہ ہوئے، بھاویں قوم دا موچی ہی کیوں نہ ہوئے، بھاویں کاروباری حوالے نال بندہ غریبی کیوں نہ ہوئے، اللہ او دی عزت کردے جدے دل دے اندر اللہ پاک دا ڈر زیادہ ہوئے۔ لہذا تکبر نہیں کرنا، کیونکہ تکبر ایسی گندی بیماری ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، کل قیامت والے دن محشر دے میدان دے اندر اللہ پاک دی عدالت وچ کچھ لوگ ایسے ہونے نے لا
युकल्लिमुहुम अल्लाह, उन्हां लोगां नाल अल्लाह कलाम नहीं करेगा, उन्हां लोगां नाल अल्लाह गुफ्तगू नहीं करेगा। ये पहली सज़ा होएगी। दूसरी सज़ा की होएगी, वला यंजुरु इलैहिम, अल्लाह उन्हां वल वेखेगा भी नहीं नजर रहमत नाल। तीसरी सज़ा की होएगी, वला युज़क्कीहिम, अल्लाह उन्होंने पाक भी नहीं करेगा, यानी अल्लाह उन्होंने मुआफ भी नहीं करेगा। ये तीन सज़ावां। ते चौथी सज़ा क्या होएगी, वलहुम अज़ाबुन अलीम, उन्हां वास्ते दर्दनाक अज़ाब होएगा, उन्हां वास्ते जलील ते रुसवा कर देने वाला अज़ाब होएगा। अल्लाह दे महबूब पैगंबर तो सवाल किया गया, या रसूल अल्लाह ये केड़े बदनसीब लोग ने जिन्हां लोगां नाल अल्लाह ने कोई कलाम भी नहीं करनी, गल बात भी नहीं करनी, ते दूसरे नंबर ते अल्लाह ने इन्हां नाल वेखना भी नहीं, तीसरे नंबर ते अल्लाह ने इन्हां नूं पाक भी नहीं करना ते मुआफ भी नहीं करना, ते चौथे नंबर ते अल्लाह पाक ने इन्हां वास्ते दर्दनाक ते तबाह कर देने वाला अजाब तैयार कीता है। ये केड़े बदनसीब लोग ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, बिमन हल्लमा अल्लाही इलाहन आखर, ओ बंदा जिन्हें अल्लाह पाक दे इलावा किसी होर नूं बिमैया जालू मा अल्लाही इलाहन आखर, ऐसा बंदा जिहड़ा अल्लाह दी जात नाल शिरक करदा रहे। दूसरे नंबर ते ओ बंदा होएगा, नबी पाक ने फरमाया, वबी कुल्ली जब्बारिन अनीद, दूसरे नंबर ते ओ बंदा जिहदे नाल अल्लाह ने कलाम भी नहीं करना, रो रो के कह रहा होएगा, अल्लाह मेरी गल सुन, अल्लाह ने दी कोई गल बात नहीं सुननी, अल्लाह ने दी कोई बात नहीं सुननी, अल्लाह ने दे वेखना भी नहीं, अल्लाह ने नू पाक भी नहीं करना, बल्कि दर्दनाक अजाब देने। वो केड़ा बंदा होएगा, वाली कुल्ली वबी कुल्ली जब्बारिन अनीद, ये ओ बंदा होएगा जेड़ा तकब्बुर करने वाला होएगा, जेड़ा आकड़ के चलने वाला होएगा, जेड़ा लोकां नू हकीर समझदा होएगा, जेड़ा अपने आप नू सब तो ज्यादा अहम समझदा होएगा, जेड़ा अपनी कुव्वत ते ताकत समझदा होएगा, लोकां नू कमजोर समझदा होएगा, अपने आप नू चंगा समझदा होएगा, लोकां नू कमतर समझदा होएगा, लोकां नू कमी समझदा होएगा। नबी पाक ने फरमाया, ऐसा बंदा ऐसा बदनसीब है, अल्लाह पाक ने दे नाल कोई गुफ्तगू नहीं करनी, अल्लाह ने दे नाल वेखना भी नहीं, अल्लाह ने नू दर्दनाक अजाब भी देना है, ते अल्लाह ने ऐसे बदनसीब नू मुआफ भी नहीं करना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दी एक और हदीस, आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, ला यदखुलुल जन्नता मन काना फी कल्बिही मिन मिस्कालो ज़र्रतिन मिन किब्रिन, लोगो अल्लाह पाक दी जन्नत दे अंदर ओ बंदा कदी भी दाखिल नहीं होएगा, कदी भी दाखिल नहीं होएगा जेदे दिल दे अंदर एक जर्रा बराबर भी किब्र होएगा, जेदे दिल दे अंदर जर्रा बराबर तकब्बुर होएगा। जर्रा किन्नू कहने ने, सूरज दियां शुआवां दे अंदर घर कमरे च बैठे होवो, सूरज दी एक शुआ आ रही होवे, ओदे अंदर जेड़े जर्रात उड़ रहे होंदे ने ओनू जर्रा कहंदे ने। यानी जेदे दिल दे अंदर राई दे दाने तो भी छोटी चीज जेदा नाम जर्रा है, इतना भी तकब्बुर होएगा, ओ बंदा अल्लाह दी जन्नत च दाखिल नहीं हो सकेगा, ओ बंदा अल्लाह दी जन्नत च नहीं जा सकेगा। नबी पाक दा एक सहाबी अर्ज करन लगा, ऐ अल्लाह दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम, हर किसे दा दिल करदा है, हर किसे दी चाहत होंदी है मेरे कपड़े चंगे होण, मेरी जुत्ती चंगी होवे। अल्लाह दे पैगंबर ये ते फिर थारे तकब्बुर वाले हो गए। आपने फरमाया, ना मेरे साहब, इन्नल्लाह जमीलुन युहिब्बुल जमाल, अल्लाह खूबसूरत है ते खूबसूरती नू पसंद करदा है। अल्लाह ये पसंद करदा है कि बंदे दे कपड़े चंगे होण, अल्लाह ये पसंद फरमांदा है जेड़े बंदे दी जुत्ती चंगी होवे, अल्लाह ऐसे बंदे नू पसंद करदा है। लेकिन तकब्बुर क्या है? नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, बातारुल हक़ी व गमतुन नास, हक बात नू ठुकरा देना ते लोकां नू हकीर समझना, एदा नाम तकब्बुर है।
آپ سونی جتی پاؤ، اللہ نے تو نہیں روکیا، بلکہ اللہ پسند فرماندا ہے کہ تسی سونی کپڑے تے سونی جتی پاؤ۔ اللہ نو یہ چیز بڑی چنگی لگدی ہے، لیکن سونے کپڑے پا کے کسی ہور دے ماڑے کپڑیاں نال نفرت کریں، اے تکبر ہے۔ سونی جتی پا کے کسی دی غریبی جتی وال ویکھ کے تیرے دل وچ حقارت آوے کہ یار اے تے بندہ ایویں ہی ہے، اے تکبر ہے۔ اور دوسرے نمبر تے نبی علیہ السلام نے فرمایا باطر الحق، حق بات دے سامنے آ گئی ہے، بندہ پڑھ کے دس رہا ہے اے اللہ دا قرآن ہے، آندا میں مندا ہی نہیں۔ سن دے جمعے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اے حدیث ہے، آپ نے انج فرما دیتا ہے لیکن مندا ہی نہیں، اے دا نام تکبر ہے۔ کوئی غریب بندہ ہے حق دی گل اوے چپ کر ہے، تو ایڈا کھلوندا نہیں، جیڑی گل میں کر چھڈی ہے تینوں سمجھ نہیں آن رہی، اے تکبر ہے۔ اے نہیں سوچا بھی میں غلط ہاں وہ ٹھیک ہے، بس اے سوچے وہ غریب جو ہے وہ ایک گل کر رہے انہوں اس گل دی اجازت نہیں، ایسا نام تکبر ہے۔ لوکاں نو حقیر سمجھنا تے حق بات نو ٹھکرا دینا، یہ دو چیزاں دا نام کیا ہے؟ تکبر۔ سونا گھر بناؤ تکبر نہیں، سونی گڈی لو تکبر نہیں، سونے کپڑے پاؤ تکبر نہیں، سونا کھانا کھاؤ تکبر نہیں، لیکن سونی چیز پا کے لوگاں نو کم تر سمجھ دے پھرو، لوگاں نو حقیر سمجھ دے پھرو، اے جی میرے مزاج دا نہیں، ایدہ جی ساڑھے نال سنجوک نہیں بندا، اے حیثیت ساڑھی تو نیو ہے، ایدہ نام تکبر ہے۔ حضرت عبد الرحمن ابن عوف رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے امیر ترین تاجر نے، عبد الرحمن ابن عوف امیر ترین تاجر، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کو لائے، بلال میری بہن جوان ہو گئی ہے، میں اپنی بہن دا رشتہ تینوں دینا چاہنا، کر شادی دی تیاری۔ بلال کہنے لگے عبد الرحمن ابن عوف تے ڈیتی اچھی شان، اینا پیسہ، میں تے غریب بندہ میرے کل کچھ نہیں، کالے رنگ دا حبشے تو چل کے آیا۔ کہنے لگے نہیں مسلمان پر آئیں، میرے دل تیرے واسطے محبت ہے، میں پیسہ ویکھ کے تینوں رشتہ نہیں دین لگا اپنی بہن دا، میں تے تیری نیکی ویکھ کے تینوں رشتہ دین لگا۔ اے ہوندی ہے تواضع، انسانیت نو اپنے برابر دا سمجھنا، کسے انسان نو، کسے اپنے بھرا نو، کسے اپنے عزیز نو، کسے اپنے رشتہ دار نو اپنے تو حقیر سمجھنا، کم تر سمجھنا، کمی سمجھنا، ایدا نام تکبر ہے۔ تینوں اللہ نے دولت دیتی ہے، اللہ دا شکر ادا کر، تو انہوں اللہ نے مال دیتا ہے، رب تعالیٰ دا شکر ادا کرو، لیکن یہ تو انہوں کہنے اجازت دیتی ہے لوگوں کمی سمجھو۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی سیرت نہیں ویکھی، اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول صحابہ کرام نبی علیہ السلام دے کول تعلیم حاصل کر دے ہوندے سن، منافق کہن لگے، مشرک کہن لگے ساڑی گال سننی ہے نا، جس ٹائم اساں گال سنانی ہے، جس ٹائم اساں بہنا ہے، اے غریباں کو نہیں بہنا۔ تکبر دی وجہ تو حقارت کسے نو، کیونکہ غریب صحابہ نو کم تر سمجھ دے سانے گندے لوگ۔ نبی علیہ السلام دا صحابی حضرت عبداللہ ابن ام مکتوم آ گیا، آپ دے چہرے مبارک دے ہوتے انج تیوڑی جی آئی، اللہ نے قرآن نازل کیتا عبس وتولی ان جاءہ الاعمی فما یدریک لعلہ یزکا، اے میرے محبوب پیغمبر تواڈے چہرے تے تیوڑی آئی کیوں؟ میں پورے قرآن کریم کسی بھی جگہ تے ایسی بات جڑی اللہ پاک نے سختی والی بات اپنے نبی نال کیتی ہوئے میں نہیں پڑھی، عبس وتولی، کیوں تیوڑی آئی تواڈے چہرے تے؟ تو انہوں نہیں پتا وہ غریب آدمی تواڈے کول دین سکھن واسطے آیا ہے، اس وجہ تو ہے کہ امیر تواڈے، حالانکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نیت کی سی، حدیث بخاری شریف دے اندر اس حدیث تو پتہ لگدا ہے آپ چاہندے ہیں سن بھی یہ امیر لوگاں نو جدوں ہدایت آ جائے گی نا اسلام قبول کر لین گے، پھر آپے برابر ہو جان گے۔ ہلے کافر نے کی کریے مندے جو کونی، جدوں ایک واری من لے آنا ہے نا پھر آپس وچ بھائی بن جان گے۔ ہلے منوا تے لئیے اتنی کو بات لئی، اللہ نے قرآن نازل کیتا میرے پیغمبر بیندے نے بمن نہیں بیندے نہیں بہن، انہوں نے پجا دیو، میرے یار عبداللہ دی تکریم کرو۔ نبی علیہ السلام دی ایک روایت دے اندر آندے جدوں بھی حضرت عبداللہ آندے سن آپ کھڑے ہو کے عبداللہ نو سینے نال لاندے ہوندے سن، آپ فرماندے ہوندے سن اے او عبداللہ ہے جدی وجہ تو اللہ پاک نے میرے تے سختی کیتی سی، غریب سی نبی نہ سی، سانو اللہ چند ٹکے دے دے وے اسی بندے نو بندہ ہی نہیں سمجھدے،
سانو اللہ نے چند مال دے دیتا ہے، اسی بندے نو بندہ ہی نہیں سمجھتے، پتہ نہیں کی ساڈے اندر آ چکے نے، دولت دی وجہ تو، گڈیاں دی وجہ تو، پیسیاں دی وجہ تو، زمیناں دی وجہ تو، کوٹھیاں دی وجہ تو، اے جی ساڈے نال دا رلدا ہی نہیں۔ لوگاں نو حقیر کدی نہ سمجھا جے ورنہ اللہ ذلیل و رسوا کر دے گا۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جے دل تھوڑا جا تکبر آ جائے وہ لوگاں نو حقیر سمجھن لگ پوے نا، غور کریا جے، حقیر سمجھن لگ پوے، نبی علیہ السلام نے فرمایا کل قیامت والے دن اللہ پاک اے وڈے سارے بندے نو چونٹی بنائے گا، چونٹی دی شکل دے گا اللہ پاک، چونٹی دی، کیڑی دی شکل دے گا، کیڑی دی۔ اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کیڑی دی شکل دے کے نا انہاں نو اللہ فرشتیاں دی ڈیوٹی لائے گا، جہنم دی وادی تے گڑھے دی طرف ہانک دیو، یہ جہنم دے ایسے گڑھے دے اندر جان گے، ایسے گڑھے دے اندر جان گے جدا نام بولس ہے، بولس، وہ بولس کیڑا ہے جے دے جہنم دی ساری اگ دی گرمائش تے شدت کٹھی کرو، وہ بولس دی اگ دی شدت دی پوری جہنم دی شدت مقابلہ نہیں کر سکتی، اتنی سخت شدت والی اگ ہوئے گی۔ نبی پاک نے فرمائے انہاں لوگاں نو سزا دیتی جائے گی جڑے دنیا دے اوتے لوگاں نو کم تر سمجھدے سن، لوگاں نو حقیر سمجھدے سن، اور دوسرے نمبر تے حق بات نو قبول نہیں سن کردے، حق بات نو ٹھکرا دیندے سن۔ صحابہ کرام تے چھوٹے چھوٹے معاملے وچ بھی تواضع، عاجزی اور انکساری اختیار کردے سن۔ وقت نہیں، میں کافی سارے واقعات میرے دماغ وچ نے اس ٹائم کہ میں وہ بیان کراں، ایک بات سن لو اور اپنی زندگی ایتھوں ہی تبدیل کر لو۔ حضرت امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دن لوگوں نو اعلان کروایا، لوگو اذان دیو تے اذان ہو گئی ہے، یعنی اذان نماز دا اعلان ہونا ہے، نماز دا ٹائم ہو گیا، لوگو اذان تے آ جاؤ۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے نماز دا اعلان کروایا، یعنی اذان دیوائی ہے، تو لوگوں نو پتہ لگ گیا اس جگہ تے امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آئے ہوئے نے۔ اذان سن کے لوگ دوڑ دوڑ کے تے جلدی جلدی نال مسجد چا گئے، مسجد کھچا کھچ بھر گئی ہے نمازیاں دے نال، باہر بھی نمازی ہو گئے نے، اتنے زیادہ نمازی آ گئے۔ نماز پڑھان تو بعد حضرت امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ ممبر تے تشریف لائے، ممبر تے کھڑے ہو کے حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سب تو پہلے خطبہ ارشاد فرمایا، عربی تے مسنون خطبہ پڑھن تو بعد اللہ دی حمد بیان کی تھی، اللہ دی حمد بیان کرن تو بعد نبی پاک تے درود پاک پڑھیا، آپ صلی اللہ علیہ وسلم تے درود پاک پڑھن تو بعد کہن لگے او لوگو تسی مینوں جان دے ہو میں کون عمر؟ سارے لوگ کہن لگے جی جی جان لیا، تسی امیر المومنین ہو، 22 لاکھ مربع میل دے حکمران ہو۔ حضرت امیر المومنین عمر ابن خطاب فرمان لگے اے تے او چیز ہے جڑی تسی جان دے ہو، اج میں تانوں اپنا او تعارف کروان لگا جڑا تعارف دا تانوں پتہ ہی کوئی نہیں، میں او عمر ہاں جڑا اپنیاں خالاواں یعنی اپنی پھپھی تے اپنی خالہ دے گھر دے کم کار کردا ہوندا سا، انہاں دی خدمت کردا ہوندا سا، ایک مٹھ کھجوراں دی یا ایک مٹھ کشمش دی میری پھپھی یا میری خالہ مینوں دے دیندی سی، سارا دن میرے کول کھان واسطے روٹی نہیں سی ہوندی، اس ایک مٹھ کھجور تے گزارا کردا رہا۔ میں اتنا غریب ہوندا سا، میں اتنا فقر تے تنگ دستی دے حالات بھی میرے تے گزرے نے کہ میں لوکاں دے گھراں وچ مزدوری کر کے ایک مٹھ کھجوراں دی حاصل کردا سا تے روٹی میرے کول کھان لئی نہیں سی ہوندی، میں او مٹھ ایک کھجوراں دے نال سارا دن گزارا کردا ہوندا سا۔ اتنی کو بات کر کے امیر المومنین عمر ابن خطاب ممبر تو نیچے تشریف لے آئے، اتنے زیادہ لوگ جمع سن۔ حضرت عبد الرحمن ابن عوف قریب آ کے کنے چاہ کے کہن لگے اے امیر المومنین ایتھے بڑے بڑے لوگ سن رہے سن تہاڈی بات تے باہر دے بھی لوگ آئے ہوندے نے،
انہاں تک بھی آخر تہاڈی بات گئی ہونی ہے کیڑی ضرورت سی اپنی یہ گل دسن دی اللہ نے تانوں اتنی بڑی شان دیتی ہے اللہ نے تانوں اتنا بڑا مقام دیتا ہے اللہ نے تانوں اتنی عزت دیتی ہے کہ تہاڈے بارے نبی پاک نے فرمایا میرے بعد کوئی نبی آنا ہوندا تے عمر ہوندا تانوں اللہ نے اتنی شان دیتی ہے کہ تانوں اللہ نے نبی پاک دا سسر بنایا ہے تانوں اللہ نے اتنی شان دیتی ہے کہ اللہ دے محبوب پیغمبر جنت دے اندر تہاڈا محل ویکھ کے آئے سن تانوں اللہ نے اتنی شان دیتی ہے نبی پاک نے تہاڈے بارے پیشین گوئی کیتی ہے عمر وہ جوان ہے جڑا اسلام نو اسلام دیاں حداں تو بھی اگے پہنچا دے گا تہاڈے بارے اللہ دے پیغمبر اتنیاں پیشین گوئیاں کر کے گئے نے کہ عمر فتنیاں دا دروازہ ہے یعنی جب تک عمر اللہ دی زمین تے رہے گا کوئی فتنہ سر نہیں چکے گا تسی اتنے شیر بہادر ہو تسی اتنی عظمت والے ہو ایک گل دس کے کیڑی ضرورت سی اپنی بےزتی کروان دی اس گل نال تہاڈی عزت وچ کمی آئی ہے کیڑی ضرورت سی تانوں ایک گل دسن دی حضرت عمر دا جواب سنو لوگو اپنی اے ہوئی سوچ تے اپنا اے ہوئی نظریہ بناؤ حضرت عمر جواب دین لگے اے عبد الرحمن ابن عوف میں اس وجہ تو اے آ کے گل دسی ہے کیونکہ جس ٹائم اعلان ہویا ہے نماز دا یعنی اذان ہوئی ہے نماز واسطے تے لوگ کھچا کھچ مسجد وچ میرے نال ملاقات کرن واسطے آئے نے تے میرے دل وچ اے گل آئی ہے عمر ویکھ تو کڈا افضل انسان ہے تیری ملاقات واسطے لوگ ترسدے نے تیری ملاقات واسطے مسجد بھر گئی ہے اتنی کو گل میرے دل چاہیے کہ سارے نالوں افضل تے چنگا ایتھے میں ہاں سارے نالوں بہتر میں ہاں اس وجہ تو میں منبر تے آ کے وضاحت دیتی ہے تے میں اپنے آپ نو اپنی اوقات دسی ہے عمر اپنے دل وچ فخر نہ کر سارے نالوں بہتر تو نہیں بلکہ بڑے بڑے بہترین لوگ اللہ دی زمین تے موجود نے تو اتنا وڈا نہیں میں تاں لوگاں نو دسیا میں او عمر ہاں جڑا لوگاں دے گھر مزدوریاں کر کے اپنا دن گزاردا رہا لوگوں دے گھر مزدوریاں کر کے امیر المومنین ہو کے خطبہ دے کے کہنے لگے میں دسنا چاہتا سا لوگوں میں او عمر ہاں حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ دے بارے آندا ہے ایک دن نماز پڑھائی انہوں نے نماز پڑھان تو بعد نا ایک علاقے دے گورنر سن امیر سن اس علاقے نماز پڑھائی تے نماز تو بعد کہنے لگے لوگو اج تو بعد ابو عبیدہ بن جراح تہاڈی امامت نہیں کروائے گا امام فلانا بندہ ہوئے گا میں پیچھے کھلو کے نمازاں پڑھاں گا کہن لگے تسی امیر ہو ساڈے تسی سردار ہو ساڈے گورنر ہو ساڈے نمازاں ہور بندہ کیوں پڑھائے گا حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ جواب دین لگے اس وجہ تو کیونکہ جس ٹائم میں نماز پڑھائی ہے نا شیطان میرے ذہن چ آ کے گلاں پڑھدا رہا ہے ابو عبیدہ ویکھ تو امیر بھی بن گیا تے امام بھی بن گیا سارے نالوں چنگا تو سے تاں تینوں امامت دا شرف ملیا ہے اس وجہ تو کہ کتے اللہ میرے ذل وچ فخر تے غرور تے تکبر نہ لے آوے اس وجہ تو آئندہ بعد میں نماز نہیں پڑھاواں گا امامت فلانا بندہ کرائے گا میں پیچھے کھلو کے نماز پڑھاں گا تاکہ اللہ میں غرور تکبر کو بچائی رکھے میں لوگاں تو اپنے آپ نو لوگاں کو چنگا نہ سمجھن لگ پواں تاں میں امامت نہیں کرواواں گا کیڑی چیز دا سی غرور تے تکبر کیتی پھر رہا جدوں موت آئے گی ڈیڈ باڈی میت بن جانے سارے نے کوئی حیثیت نہیں ہوندی اے سردار دی میت جا رہی ہے اے نواب دی میت جا رہی ہے نہیں صلاۃ المیت اے نماز جنازہ ہے امیر دا بھی ہوئی نماز ہے غریب دا بھی نماز جنازہ ہوئی ہے اللہ دے نبی نبیاں دے امام ہو کے ماں عائشہ رضی اللہ عنہا دے کول ایک بندے نے آ کے سوال کیتا امی جان نبی پاک صلی اللہ علیہ وسلم تے نبیاں دے امام نے اتنی اونچی شان ہے اللہ دے پیغمبر تے پھر ماشاءاللہ سرداری والی زندگی گزار دے ہون گے ماں جی جواب دین لگیاں نہیں اللہ دے پیغمبر جدوں کپڑا پھٹ جائے آپ سی لیندے نے کپڑے نو اللہ دے محبوب پیغمبر تے او نبی نے کہ جتی جو ٹوٹ جائے نا آپ سی لیندے نے جتی نو حدیث سے چاہتا ہے ماں جی فرمان لگیا تو کی سمجھنا سرداری والی زندگی غلاماں دے کٹھے بہ کے روٹی کھاندے نے تے باہر دے لوگ آ کے کہندے سن سونے بڑے بڑے بادشاہ ویکھے نے جنہاں دے سر تے تاج ہوندا ہے تے پتہ لگدا ہے اے بادشاہ نے اللہ دے پیغمبر تواڈے سر تے کوئی تاج نہیں تسی بے تاج بادشاہ ہو
غلاماں دے نال نوکراں دے نال ساڈے تے نوکر ساڈے بھانڈیاں چ کھانا کھا لین لگ پتہ نہیں جانا اساں انہاں دے بھانڈے علیحدہ کیتے ہوئے نے برتن علیحدہ کیتے ہوئے نے اے غریب ہے اینوں اوتھے باہو اے غرور ہے تکبر ہے بڑے بڑے کامیاب لوگاں نوں ناکام کر دیندا ہے تکبر بڑے بڑے بہترین لوگاں نوں برباد کر دیندا ہے تکبر اوے بڑے بڑے قوت والے لوگاں نوں تباہ و برباد کر دیندا ہے تکبر اپنے دل تکبر پیدا نہیں کرنا کیونکہ جہنم دا سبب ہے جنتوں اے دور کر دیندا ہے اللہ دی رحمتوں اے دور کر دیندا ہے ذلیل و رسوا ہو جاندا ہے تکبر کرن والا بندہ بہت سارے دلائل نے لیکن وقت اجازت نہیں دیندا تکبر دو چیزاں دا نام ہے حق نو ٹھکرا دینا تے کسے نو حقیر سمجھنا ہے تکبر ہے انشاءاللہ پھر کسے جمعے اس دی اگلی بھی وضاحت پیش کریں گے اللہ رب العالمین تو دعا ہے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین